انہوں رب کے رسول دیاں رحمتاں نوازشاں دے نال اللہ تعالیٰ مالا مال فرما دے گا۔ حضرات محترم، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پہلے ارشاد فرمایا تواڈے اندر دو چیزاں چھڑ کے جا رہے ہیں، ایک قرآن، ایک اپنی یاد۔ قرآن تھیوری ہے، آج پریکٹیکل ہے۔ اگر دونوں چیزاں دا ادب کرو گے تو زندگی بھرپور طریقے دے نال پار گزر جائے گی۔ اگر تسی انہاں دونوں چیزاں دے وچوں ایک نو چھڑ دیتا تے گمراہی دی طرف چلے جاؤ گے، کبھی بھی پار نہیں لگ سکو گے۔ پتہ چلیا سانو ایک پروٹوکول دیتا ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کہ جناب قرآن دا بھی دامن تھامنا ہے تے نبی دی آل دا بھی دامن تھامنا ہے۔ حضرات محترم، اگر دیکھا جائے قرآن مقدس کے اندر رب فرما رہا ہے ان الدین عند اللہ الاسلام۔ اگر آخری امت نو اگر کچھ دے چھڑیا ہے تو اسلام دے چھڑیا ہے۔ اسلام تو علاوہ ہر چیز تواڈے سے دور کر دیتی ہے۔ اگر تسی پار لگنا ہے تو فقط اور فقط تانوں اسلام دا دامن تھامنا پڑے گا۔ حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ ایک مرتبہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی موجودگی دے اندر میرے کریم آقا علیہ السلام دی جلوہ گری ہوئی تے آپ تورات دے ورکے، تورات دے کچھ وید، تورات دی کچھ تختیاں پڑھ دے پہ سن، پڑھ دیا حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آپ سرکار دی آمد ہو گئی۔ میری سرکار نے فرمایا ما عملو کا، اے عمر کی پہ کر دے؟ عرض کیتا حضور تورات دیا تختیاں پڑھ دا پہ۔ میرے کریم آقا علیہ السلام دے صحابہ فرماتے نے سرکار کو غصہ آیا، اتنا غصہ آیا کہ کریم آقا علیہ السلام دیا رخسار مبارک سرخ ہو گئے، اس طرح جویں انار تے دانے سرخ رنگ دے نچوڑے ہوندے نے۔ میری سرکار نے فرمایا عمر کیا ہلے بھی تانوں قرآن تو علاوہ کسی اور چیز کی ضرورت باقی ہے؟ قرآن تو علاوہ کسی اور چیز کی کوئی لوڑ باقی ہے تو آنے بچوں؟ عرض کی حضور میں تو ویسے ہی پڑھتا پیا سا۔ سرکار نے فرمایا ان الدین عند اللہ الاسلام۔ ہن اگر دین اسلام آ گیا تو تمام چیزیں منسوخ ہو گئی نے۔ ہن ایمان او دے قابل قبول ہوے گا جو رب نو الہ منے گا، مصطفیٰ کو آخری نبی منے گا۔ ایتھے میں مثال پیش کرتا جاواں حضرت عبداللہ بن سلام دی کئی دفعہ واقعہ تواڈے نظر چ گزرے ہے، سماعتاں دی نظر بھی ہویا ہے، لیکن اس موقع دی مناسبت دے نال میں عرض کرتا جاواں حضرت عبداللہ بن سلام حضرت موسیٰ علیہ السلام کے امتی سن اور آپ حضرت یوسف علیہ السلام دی آل دے وچوں نے۔ حضرت موسیٰ علیہ السلام دی شریعت دے اوپر عمل پیدا ہون والے حضرت عبداللہ بن سلام سرکار علیہ السلام دی فصاحت بلاغت میرے کریم آقا علیہ السلام دا روب دبدبا سنیا بھی سی تے ویکھیا بھی سی۔ ایک دن کہنے لگے سنیا نبی بڑی بلاغت کا گفتگو کرتا ہے، بڑی فصیح عربی بولتا ہے، کتے میں اس نبی نے گفتگو نہ کر کے دیکھا تے میں بھی منطق پیش کراں گا، میں بھی فلسفہ پیش کراں گا، میں بھی جناب اپنی چیزوں پیش کراں گا، میں بھی اپنے سوال و جواب پیش کراں گا۔ حضرت عبداللہ بن سلام فرماتے نے ہلے سوچتا جا رہا ہوں، سوچ دیا مدینہ شریف دی ایک گلی کے نکر دے موڑ دے اوپر تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دی جلوہ گری ہو گئی۔ میرے کریم آقا دی رخ مبارکہ دے اوپر میری نظر پہ گئی، پہلی نظر پہ فرماتے نے فلسفہ بھول گیا، منطق بھول گئی، بلاغت بھول گئی، سوال بھول گئے، جواب بھول گئے، ہر چیز بھول گئی، بس رخ مصطفیٰ دیکھتا رہ گیا۔ ہر چیز بھول گئی، رخ مصطفیٰ دیکھتا رہ گیا، رخ مصطفیٰ دیکھتا رہ گیا، رخ مصطفیٰ دیکھتا رہ گیا۔ حضرت عبداللہ بن سلام فرماتے نے سب تو پہلا میرے دل نے جڑا فیصلہ کیتا آکھیا عبداللہ بن سلام تو بڑی منطق پیش کرن دا آکھیا سی، بڑے سوال و جواب رکھے سن، لیکن یہ سونی صورت والا تیرے سامنے آئے سارا کچھ بھول گیا۔ حضرت عبداللہ بن سلام فرماتے نے پہلا فتویٰ جڑا میرے دل نے جاری کیتا انہیں آکھیا عبداللہ بن سلام لوگی اینے بھول دے رہے نے، ایڈا سونا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکتا، ایڈا سونا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکتا۔ آپ فرماتے ہیں میں سرکار کو گیا فوراً جا کے عرض کیتا، قدمی گر کے عرض کیتا حضور کلمہ پڑھا کے مسلمان کرو۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا عبداللہ بن سلام پڑھ کلمہ۔ سرکار نے کلمہ پڑھا کے مسلمان کیتا کہ حضرت عبداللہ بن سلام فرماتے نے ان دل میں خیال آیا، ہلے تشریف فرما نے تے بیٹھے بیٹھے خیال آیا کہ موسیٰ علیہ السلام دی شریعت دے اندر اونٹنی دا گوشت کھانا بھی حرام ہے تے اونٹنی دا دودھ پینا بھی حرام ہے، لیکن سرکار دی شریعت کے اندر لازمی نہ ہوئے۔ ہلے سوچیا خیال کیتا ہے
کسی نے مشورہ نہیں کیتا دسی والی دل وچ خیال آیا ہے تے نال ہی دوجا خیال آیا چلو ادھر کریں گے نہ اونٹنی دا دودھ پیواں گے تے نہ گوشت کھاواں گے خیال آیا نا دل وچ تے کسی نے مشورہ نہیں کیتا ہلے خیال ہی آیا فجار جبریل آ گئے آ کے عرض کرتے ہیں شکریہ کا سلام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینے دی اللہ آیا تینوں سلام ہوگے ساڈا بھی سلام ہوگے رب دا بھی سلام ہوگے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب دا پیغام ہے آقا نے فرمایا کی پیغام ہے فرمایا جبریل دس جبریل عرض کرتے ہیں ادخلوا فی السلم کافہ حبیبہ اپنے غلاموں کو کہہ دیو ایمان او دا قبول ہوئے گا جڑا اسلام دے وچ پورا داخل ہوئے گا اسلام دے اندر پورے داخل ہو جاؤ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینے دی اللہ رہا تاجدار کائنات کو دس سے پہلے جبریل قرآن دی آیت بھی آ گئی نالے جبریل نے پیغام لے آندا حضور تواڈا جڑا غلام ہے نا عبداللہ بن سلام یہ حضرت عبداللہ بن سلام وہ واحد صاحب یہ جڑا چارہ کتاباں دا عالم ہے تورات دا بھی عالم ہے زبور دا بھی عالم ہے انجیل دا بھی عالم ہے تے رب دے فضل و کرم مصطفیٰ دے قدمی لگیا تے قرآن دا بھی عالم بنا کے رکھ دیتا سبحان اللہ اج کیتا سونے جڑے عبداللہ بن سلام تواڈے کول بیٹھے نے یہ کلمہ تے پڑھ لیا لیکن دل وچ خیال ہے کہ اونٹنی دا دودھ جڑا ہے نا وہ کتے پینا لازمی نہ ہوے تے انہاں نے اپنے اوپر اونٹنی دا دودھ بھی حرام کر لیا تے گوشت بھی حرام کر لیا ہے حضور انہاں نوں آکھو انہاں دا کلمہ پڑھنا تا قابل قبول ہوئے گا کہ تہاڈی اتباع دے اندر نالے اونٹنی دا گوشت بھی کھان تے اونٹنی دا دودھ بھی پین سبحان اللہ کیا بات دودھ بھی پینا پائے گا تے گوشت بھی کھانا پائے گا پھر انہاں دا اسلام قابل قبول ہوئے گا پتہ چلیا جدوں بندہ اسلام دے وچ داخل ہو جائے اسلام دے وچ آ جائے اسلام دے نال حامی بن لوے اسلام دے نال جناب ریلیٹو ہو جائے پھر ساریاں ازماں جڑیاں نے چھوڑنیاں پیندیاں نے جس طرح اج کل کمیونزم بنی ہوئی ہے سوشلزم بنی ہوئی ہے کمیونسٹم بنی ہوئی جتنیاں بھی ازماں نے ساریاں چھڈ کے پھر اسلام ازم دے اوپر گفتگو کران گے اسلام نو منو گے مصطفیٰ دے قدمی لگا گے کہ بے اسلام کی برکتاں ملن گیاں اے تے نہیں جناب ریاست مدینہ دا نام لے کے یا جناب ملک پاکستان پاک نام دے اوپر بنا کے تے جناب وچ ناچ گانے تے گان سنتے رہن جناب جلسے ہوندے رہن وچ عورتاں نچدیاں رہن تے جناب غیر اسلامی قانون چلدا رہے ایدا تے نہیں ہو سکدا وہ اسلام اودا قبول ہوئے گا جڑا ظاہر تے باطن دے اندر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی شریعت کے اوپر عمل کرے گا آج اساں جنہوں نے عمل کیتا ہے رب نے کیویں انہاں دی جھولیاں بھرپور کر دتیاں نے جنہوں نے اسلام دے اوپر عمل کیتا ہے نا اسلام دے اوپر عمل کیتا ہے اسلام نو نافذ کرنے واسطے یا اسلام دے اوپر عمل کر کے جنہوں نے زندگی بسر کیتی ہے نا اسلام دے واسطے تو پھر دیکھو نا حضرت خالد بن ولید سیف اللہ لقب ملیا ہے نا سیف اللہ کا لقب ملیا ہے میرے مصطفیٰ نے عطا کیتا ہے اسلام اللہ کی تلوار اور کردے کی سن اسلام دے واسطے لڑتے سن تے دعاواں کرتے رہے یا اللہ مینوں شہادت دی موت عطا فرما شہادت دی موت عطا فرما تے رب نے یہ فرمایا ہوئے گا محبوب ہے تیرا غلام ہے سیف اللہ دی لقب عطا کیتا ہے یہ کیویں ہو سکتا ہے کہ ہوے رب دی تلوار تے کسے میدان دے اندر گر جاوے جڑا اسلام دے واسطے اتنا کچھ کرے اسلام دے واسطے لڑے تے رب اونوں جناب دنیا دے اوپر مات نہیں ہون دیندا جڑا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جناب عقیدت رکھن والا ہوئے گا آپ دے اوپر عمل پیرا کرنے والا ہوئے گا حضرات محترم کئی ایسے لوگ نے اسلام دیاں برکتاں ویکھ کے اسلام دے اصول ویکھ کے اسلام دے اوپر عمل پیرا لوگاں نوں ویکھ کے جناب کلمہ پڑھ کے مسلمان ہوندے رہے نے کنے ایسے اولیاء عظام نے جنہوں نے جناب اپنی کردار اپنی سیرت کو سامنے رکھیا کنے ایسے لوگ نے صحابہ کرام کا مجمع جتھے جانا جناب جتھوں لنگ جانا تے جناب جدھر دی لنگتے جانا ادھر لوگوں نے کلمہ پڑھ کے مسلمان ہوتے جانا سرکار نے اسلام دی تعلیمات دے ویکھ کے سرکار کو کلمہ پڑھ کے مسلمان ہو جانا پھر یہی بات نہیں کہ صرف اسلام کا نام لے کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تو انہوں نے ملیا کھ نہیں انہوں نے دین دے اندر بھی بڑا کچھ ملیا ہے کہ آخرت کے اندر کہ انہوں کا حصہ ہے ہی ہے لیکن گل یہ ہے کہ اپنا کردار اس طرح کا کر لئیے جس طرح حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم تاکہ تواڈے کردار تو تواڈے محبوب کی خوشبو آئے میں ایک واقعہ پڑھیا ہے سرکار دی ایک عادت کریمانہ سی حضور نا نماز اثر تو بعد
नमाजी असर तो बाद कुछ थोड़ा जिहा प्याला लैके ना विच खाना पा के सरकार ते किसी कपड़े च बंद करके ते सरकार ने मदीना शरीफ तो बाहर जाना ते सहाबा नूं नहीं सी पता कि सरकार कित्थे जांदे सी। अकेले जाना सरकार ने, कल्लियां जाना ते चलदियां चलदियां कि सदीक अकबर सरकार ने भी नाल होना ते सरकार ने पिछे खड़िया कर देना ते थोड़ी वक्त उस गार दे विच सरकार ने जिहड़ा जंगल च गार सी उत्थे ठहरना ते वापस आ जाना। ते एक दिन चलदियां चलदियां जो सरकार दा विसाले पुरनवार हो गया ना, सरकार दा विसाले पाक हो गया ते उस तो बाद जनाबे सैयदना अबू बकर सदीक रज़ी अल्लाह तआला जो आप अमीर बन गए ते हुण सोचन लग पे मेरी सरकार केड़ा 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 काम करते सन ते ओह काम करिए। ते एक दिन सोचदियां सोचदियां ख्याल आया कि सरकार कुछ खाना लैके ना मदीना शरीफ तो बाहर वो गार दे विच जांदे सी, पता नहीं उत्थे की सी, चलो मैं भी खाना लैके चला जाना। आपने खाना तैयार किया, खाना तैयार करके नरम की रोटी जिस तरह सरकार बनाते सी जनाब अम्मा जान आयशा सिद्दीका को पूछ के जनाब खाना तैयार करके ते गार दे विच पहुंच गए। जो उत्थे पहुंचे तो की देखिया, एक ज़ईफ़ उम्र बुजुर्ग जी है उत्थे जनाब बैठा है, ना अखां तो वेख सकता है ज्यादा, ना जनाब चल सकता है, ना फिर सकता है, ना उठ सकता है, ना चल सकता है सही तरह। ते आपने फरमाया लगता है सरकार इनू खाना पेश करने वास्ते आउंदे सी। हुण देख सकदा नहीं ते सुन सकदा नहीं ते हल्का हल्का बोल सकदा है ते जनाब सैयदना सदीक अकबर ने बैठ के जनाब खाना लुकमा लाया ते जनाब मुंह दे विच पाया। जदों लुकमा मुंह दे विच पाया ना ते ओहदे आंसू जारी हो गए, धाड़ा मार के रोन लग पिया, कहन लगा लगदा है अज मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम विसाल फरमा गए। जनाबे सैयदना सदीक अकबर ने पूछा भी तेनू मैनू वेख नहीं सकता, बोलिया तेरे नाल मैं नहीं, गुफ्तगू तेरे नाल मैं नहीं की, लेकिन तेनू किवें पता चलिया कि मैं मुहम्मद दा हथ नहीं सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं होर बंदा जिहड़ा उन्हें जवाब दिता ना शायद साडियां नस्लां असीं सारे इकट्ठे हो जाइए तां भी वो काम नहीं कर सकते, साडा सखा बेटा भी सामने होवे ते तां भी असीं वो काम शायद ना कर सकीए जिहड़ा सरकार ने कीता। जनाबे सैयदना सदीक अकबर ने पूछा भाई तू ऊंची आवाज में पूछा भी वो सरकार तेनू किवें पता चलिया? वो कहने लगा पता ही नहीं चलिया, तुसीं अपने हाथ नाल रोटी मेरे मुंह के अंदर पाईए, मुहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम एडे लजपाल सन, मेरे को रोटी चबाई नहीं जाती, अपनी जुबान ते रख के मेरे मुंह दे विच पा दे। अपनी जुबानी अतहर ओ जुबानी अतहर जेड़ी हुसैन करीम ने चूसी है, फिर क्यों ना कहिए तेरी सूरत तेरी सीरत जमाने से निराली है, तेरी सूरत तेरी सीरत जमाने से निराली है, तेरी हर हर अदा प्यारे, तेरी हर हर अदा प्यारे, दलीले पे मिसाली है, तेरी सूरत ज़माने से निराली है, तेरी सूरत तेरी सीरत ज़माने से निराली। हाज़रा रास्ता जावा इस्लाम दिया बरकतां की ने हज़रत इमाम जलालुद्दीन सयूती रहमतुल्लाहि तआला ने खसाइस कुबरा के अंदर नकल फरमा देने पे आपने फरमाया मदीने वाले मुस्तफा करीम मदीने दा लाड़ा ताजदारे मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम किसी जंग तो वापसी दे ऊपर इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पहाड़ां दे दरमियान अपना जनाब पड़ाव कीता। इमामुल अंबिया जदों ठहर गए ने ते सहाबा के दसिया या रसूल अल्लाह सोहणिया मदीने दे लाड़िया असीं रुकते गए हैं लेकिन साडे कोल पानी नहीं, काफिले वालियां दे कोल पानी नहीं, पानी कित्थों पीवांगे, वज़ू कित्थों करांगे? इमामुल अंबिया फरमाया कोई बात नहीं, मेरे आका ने थोड़ा जिहा तवक्कुफ फरमाया। आका फरमाया ऐन वाली अज कीता हुजूर हुक्म होवे, फरमाया जाओ नजर आप पहाड़ दे पिछले दे पासे एक काले रंग वाला हबशी गुलाम ऊंट दे ऊपर सवार हो
کے پانی کا مشکیلا لے کے جاتا ہے پیا وہ پانی کا مشکیلا لے کے آ جاؤ امام الانبیاء تاجدار کائنات نے جناب علی المرتضیٰ شیر خدا نے حکم فرمایا حضرت علی ایک بندے دے نال لے کے جدو پہاڑ دے پچھلے پاسے پہنچے نے فرماتے نے جتھے سرکار نے نشاندہی کی ہے بندہ اوتھے ہی موجود ہے اوتھے بندہ موجود ہے جتھے میرے آقا نے فرمایا آقا نے حضرت مولا کائنات نے فرمایا چلو بندیا کالے رنگ والے حبشی غلام تینوں میرا نبی بلاوندا ہے پیا انہیں آکھیا میں نہیں جانتا تیرا آقا کون ہے میں نہیں جانتا تیرا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کون ہے میں تے اپنے مالک دا پانی لے کے جا رہے ہیں حضرت مولا کائنات نے فرمایا اگر تو یہ نہیں جانتا محمد کون ہے پھر سمجھ لے زمانے نو نہیں جانتا تو کسے بندے نو نہیں جانتا تینوں جانا پوے گا انہیں آکھیا میرا مالک مینوں مارے گا دیر ہو جائے گی آپ نے فرمایا ایک گارنٹی ساڈی ہے تیرا مالک تینوں مارے گا بھی نہیں کچھ بھی نہیں آکھے گا چل میرے آقا دی پہلے گل سننا جا کے ان سی مہار پکڑی ہے مصطفیٰ دی بارگاہ پیش کیتا ہے میرے آقا نے فرمایا وہ بندیا گل لے ایک پانی دا پیالہ سانو دے دے تھوڑی دیر تو بعد جنہ پانی چاہے گا ساڈے کولوں واپس لے لویں ایک پیالہ پانی کا دے دے پھر واپس لے لیں وہ بندہ کہنے لگا تواڈے کول تے اپنے کول پانی نہیں تے مینوں کتھوں دیو گے امام الانبیاء کا معجزہ بیان کرن لگا اسلام دیاں برکتاں بیان کرن لگا اسلام دیاں برکتاں کنیاں نے تاجدار کائنات نے انہاں وعدہ کیتا فرمایا میں رب دا سچا رسول ہوں تیرا پانی واپس کراں گا امانت دے طور تے مینوں دے دے امام الانبیاء نے پانی دا پیالہ پکڑیا ہن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم رب العالمین نے جڑا معجزہ عطا فرمایا جڑی مصطفیٰ کریم نو عظمت و شان عطا فرمائی میرے آقا نے اپنا جد اللہ والا ہاتھ وچ رکھیا اس پانی دے وچ رکھیا میرے آقا نے فرمایا میرے صحابہ آجو مشکیزے لے آؤ تے پانی دے پرنے شروع کر دیو سرکار نے جدو جناب انگلیاں رکھیاں اپنے دستے مبارک رکھے پانی دے جناب اس چشمے جاری ہو گئے صحابہ نے پانی دے جناب مشکیزے بھر لے سواریاں نو پانی پیش کر دیتا سارے کافر نے جدو پانی پی لیا حضرت امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے انہوں پیالہ واپس کیتا آپ نے فرمایا اے نبی سجنا گل لے اسی تیرے پانی دے وچوں ایک قطرہ بھی استعمال نہیں کیتا ہن پانی دا پیالہ مشکیزے دے وچ پا رہا ہے کدی پانی ول ویکھدا ہے کدی مدینے دے تاجدار دے مکھڑے ول ویکھدا ہے کہندا اے کیویں کمال ہو گیا پانی واپس کر دیتا ہے پانی واپس کر دیتا ہے گھٹیا نہیں پانی وہ جناب پریشان ہو گیا انہیں آکھیا لگدا ہے کہ بڑا کراماتی نبی ہے بڑا جناب کرامتاں والا نبی ہے بڑیاں کرنیاں والا نبی ہے انہیں آکھیا چلو کچھ منگ لینے انہیں آکھیا ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں یہودی دا غلام رنگ میرا کالا ہے ہر بندہ مینوں تانا ماردا ہے او کالے رنگ والیا ہر بندہ مینوں تانے ماردا ہے اگر میرا رنگ چٹا ہو جاوے نا ذرا تے کیا ہی بات کہ میں تانوں پانی دیندا ہے میں تہاڈی مشکل آسان کیتی ہے تسی میرے تے بھی کرم فرما دیو آپ نے فرمایا ہاں رنگ تیرا چٹا ہو جائے گا لیکن پہلے تینوں کلمہ پڑھنا پڑے گا اسلام دیاں کنیاں برکتاں نے لا الہ الا اللہ محمد رسول اللہ دیاں کنیاں برکتاں نے جناب جدوں امام الانبیاء میرے آقا نے فرمایا کلمہ پڑھنا تیرا کام ہے رنگ چٹا کرنا رب العالمین دا کام ہے انہیں آکھیا جی پڑھاؤ کلمہ پڑھا کے مسلمان کیتا انہیں آکھیا حضور ہم دعا کرو آقا نے دعا کیتی یا اللہ یہ تیرے دین دے وچ داخل ہو گیا ہے تینوں سچا رب مان لیا ہے مینوں سچا نبی مان لیا ہے کہ دین اسلام دے اوپر قائم ہو گیا ہے مولا نے دی رب رنگ چٹا کرنے والا تو هو الذی یصفرکم فی الارحام کیف یشاء رب صورتاں بناوندا ہے پیٹاں دے اندر چاہے کالے رنگ والے بنا دے چاہے چٹے رنگ والے بنا دے عرض کیتا رب العالمین میں تیرا نبی تیرے کولوں دعا کرنا ہے ادا رنگ چٹا کر دے مصطفیٰ کریم نے دعا کیتی رب نے چٹا رنگ کر دیتا جدوں چٹا رنگ ہو گیا پانی دا جناب مشکیزہ لے کے کر گیا مالک پریشان ہے کہ جناب کپڑے بھی میرے غلام دے نے سواری بھی میری ہے لیکن غلام میرا نہیں انہیں آکھیا اے کیویں ہو گیا انہیں آکھیا پتہ مینوں بھی نہیں لیکن گل اے وے اوتھے پہاڑاں دے اندر نبی بیٹھا ہے دعا کردا ہے دل بھی چٹے کری جاندا ہے رنگ بھی چٹے کری جاندا ہے کری جاندا ہے میں جدوں پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ مینوں دی برکت دے نال رنگ چٹا ہو گیا انہیں آکھیا جے تیرا رنگ چٹا ہو سکدا ہے تے پھر ساڈا قبیلہ پیچھے کیوں رہ جائے وہ بھی سرکار دی بارگاہ چاہے آ کے کہن لگے تو اے ساڈا چین تے قرار کملی والے حاجی تو اے ساڈا چین تے قرار کملی اجی تو اے ساڈا چین تے قرار
کملی والیا جی تو ساڈا چین دے قرار کملی والیا جی تیرے نال بس دی بہار کملی سادی بہار جڑی ہے نا سادی بہار لا الہ الا اللہ بولو محمد رسول اللہ جنی دیر تک انسان اس کلمے دے نال اٹیچ ہے نا تے تہاڈا اسلام دے مطابق کھانا بھی عبادت ہے اسلام دے مطابق سونا بھی عبادت ہے اسلام دے مطابق کاروبار کرنا بھی عبادت ہے تہاڈا چلنا اسلام دے مطابق وہ بھی عبادت ہے انج کہہ لو کہ اگر تسی اس کلمے دے دائرے کے اندر رہ کے اس حدود کے اندر رہ کے زندگی بسر کرتے ہو تے تہاڈا ہر عمل جڑا ہے کارے ثواب ہے ورنہ کافر نہیں کھاندے وہ نہیں کھا رہے تسی سنت کے مطابق مصطفیٰ کریم کے شریعت کے مطابق بیٹھ کے کھاؤ تو جناب تمہیں ثواب ہے سرکار کی سنت کے مطابق جناب حلال طریقے نہ کاروبار کرو تو تمہیں ثواب ہے تو جی انسان اللہ نہ کرے اس دائرے میں نہ ہوئے نہ اٹھنا ثواب ہے نہ چلنا ثواب ہے نہ بیٹھنا ثواب ہے وہ زندگی گزارے جو جانور زندگی گزارے دعا کرو اللہ تعالیٰ پیاری حبیب کا صدقہ سنو عمل کی توفیق عطا فرمائے اور سرکار کی شریعت مطہرہ کے دائرے کے اندر رہ کے زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے